الحساب ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. یا میرے مالک و مولا جی کلام پاک پڑھی گئی جڑی محفل سما کی تھی یا میں تیری برکات پر پیش کرنے قبول منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہدیتاں کی عزت محبت تحفتاں پیش کرنے قبول منظور فرما. حضور حسنین کریمین دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما. حضور سرور کائنات دا صدقہ فرما کہ شہداء کربلا دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم ذات اقدس جناب دے والدین کریمین دی بارگاہ پیش کرنے قبول فرما. جناب دی ازواج دی بارگاہ پیش کرنے قبول منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ فرما کہ یا میرے مالک و مولا تمام صحابیہ دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا میرے مالک و مولا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس صدقہ فرما کہ تمام صحابیہ دی بارگاہ پیش کرنے قبول. غوث قطب الدال کلن تمام سلاسل تمام بزرگان دین دی بارگاہ پیش کرنے قبول منظور. خصوصاً بالخصوص داتا جویری دی بارگاہ پیش کرنے قبول منظور. داتا صاحب دی بارگاہ پیش کرنے قبول. اج دے دن دا صدقہ فرما کہ یا میرے مالک جننے بھی حاضرین محفل نے تمام دیاں مراداں پوریاں فرما. یا میرے جڑیاں بھی اپنا آسا مراداں لے کے پوری فرما. یا میرے مالک یا میرے بیمار انہوں نے شفا عطا فرما. جڑے قرضدار انہوں نے قرض خلاصی عطا فرما. جڑے تنگ دست انہوں نے تنگ دستی دور فرما. جڑی اولاد بے اولاد انہوں نے اولاد عطا فرما. یا میرے مالک جڑیاں بھی انہوں نے آسا مراداں نے اج دے دن دا صدقہ فرما کے تیرے پیارے دا دن یا میرے مالک خوشی نہ منایا گیا. یا میرے مالک انہوں قبول فرما کے تمام دوستان دیاں تمام جڑیاں حاجات ہیں پوریاں فرما. یا میرے مالک اپنے فضل تے اپنے رحمت فرما. یا میرے مالک اس کار دے تے اپنی رحمت تے اپنا فضل فرما. تیرے پیاراں دا دن منا رہے ہیں. یا میرے مالک انہاں نوں اسی طرح کھلیا ہویا رکھی. یا میرے مالک یا میرے مالک مولا جڑے بھی دوست اپنے آسا مراداں لے کے انہیں پوریاں فرما. یا میرے مالک جس کی اس نے بھی دعا واسطے یا رب کہا پوری کر دے ہر بے قسم مجبور کی. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.